نہ جانے ہاتھ سے کب گر کے ٹوٹ جائے گا۔ نہ جانے ہاتھ سے کب گر کے ٹوٹ جائے گا، یہ زیست وقت کے ہاتھوں میں اک کھلونا ہے۔ ایہہ وی میرے مالک دا احسان اے، میرا دیس تے سوہنا پاکستان اے۔ اور کی دساں میں رتبہ اس دی عظمت دا، کی دساں میں رتبہ اس دی عظمت دا، عرشاں تیکر اچی ایہدی شان اے۔ اور بنیا اے توحید دیاں بنیاداں تے، بنیا اے توحید دیاں بنیاداں تے، آئین ایہدا سارا ہی قرآن اے۔ اور ایہنے رہندی دنیا تک رہنا قائم، ایہنے رہندی دنیا تک رہنا قائم، ہر اک پاکستانی دا ایمان اے۔ اور کم دے وچ فلاح اے، کم دے وچ فلاح اے، کم بس کم کرو۔ کم دے وچ فلاح اے، کم بس کم کرو، قائد اعظم دا وڈا فرمان اے۔ اور جیہڑے اپنے مقصد نوں بھل جاندے نیں، جیہڑے اپنے مقصد نوں بھل جاندے نیں، اوہناں دی قسمت وچ بس نقصان اے۔ اور شاد آباد روے ایہہ میرا پاکستان، شاد آباد روے ایہہ میرا پاکستان، ایہدے اتے سایہ اے رحمان اے۔ اور شعر اے کہ اکھیاں دے نال چماں دیس دی مٹی نوں، اکھیاں دے نال چماں دیس دی مٹی نوں، وطن میرا ایمان، میری جند جان اے۔ اور افکار اقبال دا معجزہ ہے سارا، افکار اقبال دا معجزہ ہے سارا، اک تصور بنیا پاکستان اے۔ اور غزل قصیدے لکھنی آں میں دھرتی دے، غزل قصیدے لکھنی آں میں دھرتی دے، ایہدی وکھری دنیا دے وچ شان اے۔ اور ایک اردو کی غزل، دلدار بہت ہیں نہ وفادار بہت ہیں۔ دلدار بہت ہیں نہ وفادار بہت ہیں، بس ایک تماشا ہے، کلاکار بہت ہیں۔ اور چلتی ہی چلی جاتی ہے حالات کی گاڑی، چلتی ہی چلی جاتی ہے حالات کی گاڑی، منزل کی طرف راستے دشوار بہت ہیں۔ اور چلنا ہے، چلنا ہے سمجھ بوجھ کے ہر شخص کو جس کے، چلنا ہے سمجھ بوجھ کے ہر شخص کو جس کے، دشمن بھی انہی میں ہیں جہاں یار بہت ہیں۔ بہت شکریہ۔ اور شعر ہے کہ باجے ہے گھنا جو بھی یہاں تھوتھا چنا ہے، باجے ہے گھنا جو بھی یہاں تھوتھا چنا ہے، شاخیں وہی جھکتی ہیں جو پھلدار بہت ہیں۔ بہت شکریہ جی۔ اور دستہ وہی ناکامی سے دوچار ہوا ہے، دستہ وہی ناکامی سے دوچار ہوا ہے، کم جس میں سپاہی ہوں پہ سالار بہت ہیں۔ اور خوش باش بظاہر وہ نظر آتے ہیں لیکن، خوش باش بظاہر وہ نظر آتے ہیں لیکن، پوچھو جو مزاج ان کے تو بیمار بہت ہیں۔ بہت شکریہ جی۔ اور مقطع ہے کہ آ جاتے ہیں خود آپ غزل دام میں اپنے، آ جاتے ہیں خود آپ غزل دام میں اپنے، جو خود کو سمجھتے ہیں کہ ہوشیار بہت ہیں۔ دلدار بہت ہیں نہ وفادار بہت ہیں، بس ایک تماشا ہے، کلاکار بہت۔